ہون میں بلا تخیر دعوت دیاں گا شیر اہل حدیث، خطیب پاکستان، شیر پنجاب، خطیب بے باغ، حضرت مولانا عنایت اللہ ربانی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اللہم رب اشرح لی صدری ویسر لی امری۔ رب اشرح لی صدری ویسر لی امری وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي۔ أَمَّا بَعْدُ فَأَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل للمؤمنین یغضوا من ابصارہم وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ۔ وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَكْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ۔ خُلِقْتَ مُبَرَّأً مِّنْ كُلِّ عَيْبٍ كأنك قد خلقت كما تشاء۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رب العالمین دی حمد و ثنا کبریائی اور بڑائی تو بعد درود و سلام امام الحرمین امام القبلتین سید الثقلین تاجدار مدینہ سرور سینہ میرے اور تہاڈے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے میر کوٹ والو اور ارد گرد تو آنے والو نبی دے پروانوں دیوانوں تسی بڑے خوش قسمت جے اللہ پاک نے رات گئے تک توہانوں اس مجلس اندر اس محفل اندر بیٹھن دا موقع نصیب فرمایا جس مجلس سے متعلق نعت کے وحی نے ارشاد فرمایا کائنات والو جس مجلس اندر جس محفل اندر رب دا قرآن بیان کیتا جائے اور میرا فرمان بیان کیتا جائے اس مجلس اندر اس محفل اندر بیٹھن والے شریک ہون والے اپنے گھرانوں بعد اندر جاندے نے اللہ پاک آن والے آندے سارے گناہ پہلے معاف کر دیندہ سبحان اللہ میری دعا ہے خالق کائنات میری حاضری اور تہاڈے دوستان دی تشریف آوری اپنے دربار اندر قبول فرمائے اور ذریعہ نجات بنائے آمین اشتہار تے لکھے ہے اصلاح معاشرہ اس حوالے نال میرے ذمہ میرے فاضل بھائی بیٹے حضرت مولانا اندلیب صاحب ہاں جی اندلیب صاحب انہوں نے مضمون لگایا ہے عظمت قرآن ماشاءاللہ سبحان اللہ شان قرآن اور تاثیر قرآن سبحان اللہ میں اپنے آپنوں اور توہانوں دوستانوں زیادہ آزمائش اندر مبتلا نہیں کرانگا مسلسل پروگرامہ دی وجہ تو تھوڑے جے وقت اندر اپنے عنوان نو مکمل کرن دی کوشش کرانگا توجہ نال بیٹھنا پیار نال بیٹھنا ثواب دی نیت نال بیٹھنا اللہ میرا تہاڈا ضرور بھلا فرمائے گا اور میری تہاڈی آخرت بہتر فرمائے مصر فتح ہویا حضرت عمر بن عاص کہہ دیو رضی اللہ تعالی یا رچی کہہ دیو رضی اللہ تعالی اب پچھلا محلہ بھی ذرا بولے بزرگ نوجوان پیچھے بیٹھے نے طلباء آگے تشریف فرمانے کوئی بات نہیں کہہ دیو رضی اللہ تعالی عنہ اس دور سے یہودیاں عیسائیاں نے پروگرام بنایا نبی دے فوجی نبی دے سپاہی بس واز ٹھیک تھے رہن دینی نہ واز نون چھیڑنا نہیں اللہ تعالی محبت قبول فرمائے کہ مسلمان جس مقام تے پہنچ دینے فتح ہی فتح حاصل کر جاندے نے
کوئی ایسا پروگرام بناؤ کہ جس پروگرام دی وجہ تو مسلماناں نو زیر کر لیا جائے اور انہاں نو ناکام کر دیتا جائے۔ انہاں پروگرام بنایا کہ جنہ رستیاں چوں سردار صاحب جنہ رستیاں چوں نبی دے فوجیاں نے گزرنا، سپاہیاں نے گزرنا، انہاں رستیاں دے اندر نوجوان لڑکیاں نو بناؤ سنگار کر کے میک اپ کروا کے رستیاں دے اندر کھڑا کر دیو اور مکانہ دیاں چھتاں تے کھڑا کر دیو۔ نبی دے فوجی گزرن، اے لڑکیاں ڈانس کرن اور گانے گا گا کے انہوں اپنے وال بلان۔ نوجوانوں بزرگوں، یہودی عیسائی دا عقیدہ ہے کہ جدو مسلمانہ دیاں اکھاں چوں حیا ختم ہو جائے گا پھر مسلمان کسے مقام تے کامیاب ہو سکدے نہیں۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ نو پتہ چلیا، آپ نے قاصد دے ذریعے امام عدل و انصاف صاحب جمال اور صاحب کمال، فاتح ایران اور شام، فاتح مصر اور عراق، خلیفۃ المسلمین، امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے پیغام بھیجیا کہ جناب یہود و نصارہ نے اے پروگرام بنایا ہے، میرے واسطے کی حکم ہے، کیا آرڈر ہے؟ آپ نے فرمایا پریشان ہون دی ضرورت نہیں۔ عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ جدو نبی دے فوجی جان لگن، رخصت ہون لگن، انہوں الوداع کرو، روانہ کرو، تو جان تو پہلے انہوں دے سامنے تسی پڑھنا نحمدہ ونستعینہ، کہہ دے سبحان اللہ، جا کے بیٹھے آجے، بیدار ہو کے بیٹھے آجے، نحمدہ ونستعینہ۔ عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے سامنے عربی خطبہ پڑھے آجے، مسنونہ خطبہ پڑھے آجے، تے خطبہ پڑھ کے انہاں دے سامنے قرآن پاک دے اس آیت نو پڑھ دے آجے، کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون۔ آپ فرماؤں دے نے اس ایدیاں تلاوتاں شروع کر دے آجے، تے قرآن پاک دے اس ایت نو انہاں نو سنا کے تے انہاں نو جان دا حکم دے دے آجے۔ اور نوجوانوں بزرگوں، اس ایت دا معنی کیے کہ نوجوانوں مسلمانوں جدو تسی زمین تے چلنا ہے اپنیاں نظرہ نیویاں کر کے چلنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ نے نبی دے فوجیاں دے سامنے، نبی دے سپاہیاں دے سامنے اس آیت نو پڑھ دیتا ہے، انہاں نو جان دا حکم دے دیتا ہے، روانہ کرن دا اشارہ کر دیتا ہے، تے نبی دے سپاہی جا رہے نے، اے نوجوان لڑکیاں اپنے مکانہ دیاں چھتاں تے چڑھی
کریاں ہویاں نے تے چورستیاں دے اندر کھڑیاں نے تے جدو نبی دے فوجی انہاں رستیاں چو گزر دے نے اللہ ذوالجلال دی قسم انہاں نوجوان لڑکیاں نے ڈانس کرنے شروع کر دیتے نے گانا بجانا شروع کر دیتا ہے تے نبی دے فوجیاں نو اپنے وال بلانا شروع کر دیتا ہے اللہ ذوالجلال دی قسم ہے نبی دے سارے فوجی گزر جاندے نے سارے سپاہی گزر جاندے نے انہاں لڑکیاں وال نظرہ تان کر کے ویکھے آئی نہیں ذرا غور کر لے آجے اللہ دا قرآن معاشرے دی صلاح کر دائے اور خالق کائنات دے قرآن دے اندر تاثیر کتنی ہے عظمت قرآن شان قرآن اللہ اکبر کبیرہ اے سارے نبی دے فوجی گزر جاندے نے سپاہی گزر جاندے نے تے ایک دو فوجی باقی رہ گئے نے اے نوجوان لڑکیاں انہاں نو آوازاں دے دے کے پوچھ دیاں نے او نبی دیو فوجیو نبی دیو سپاہیو میں سانو اس طرح معلوم ہوندائے کہ جڑے پہلے گزر گئے نے اے سارے نبی نے انہاں نو تا دسدا ہی کوئی نہیں تے اے جڑے ایک دو فوجی باقی رہ گئے نے انہاں اپنیاں نظراں تاں نہیں کیتیاں لڑکیاں وال ویکھیا نہیں انہاں دیاں نظراں زمین تے نے اے کہن لگے لڑکیوں نوجوانوں سن لو اے گزرن والے نبی نے نہیں اے جدوں آئے سن اے قرآن پاک دی ایک آیت سن کے آئے نے سبحان اللہ سبحان اللہ اے گزرن والے نبی نے اچھی بولو اے گزرن والے نبی نے اے کون گزرے نے فرماندے نے شگردی جنہاں نے پیارے دی کیتی شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی محمد دے سونے دیوارے دے بیتی جو نبی دے صحابہ نو مندہ سناسی خدا دی قسم او جہنم نو جاسی جو نبی دے صحابہ دی کرے بد خوئی او صحابہ دی نہیں ہوئی محمد دی ہوئی جے محمد دی ہوئی تے اللہ دی ہوئی اے ہو جائے کمینے نو ملنی نہیں ٹوئی امیر کوٹیو گل سن لے آجے اے کون گزرے نے جنہ دے متعلق ادی دی پہن نے ادی نو کیا سی ادی نال جدو پہن دی ملاقات ہوئے تے ادی کہن لگا پہن میں تینو روٹی بعد اندر کھلاواں گا میں تینو پانی بعد اندر پلاواں گا پہنے میں نو داستا سائی تو کئی دن مدینے غیر مارما کول اپنی زندگی دیاں راتاں تے اپنی زندگی دے دن گزار کے آئی ہیں دس تیری ہوتے عزت بھی محفوظ رہی ہے کہ نہیں اللہ اکبر تے حاتم تائی دی بیٹی نے عدی دی پہن نے حضرت صفا رضی اللہ تعالی عنہا نے جڑا جواب دیتا ہے او سونے دے پانی دے نہ لکھن دے قابل ہے او کہن لگی وے ویر دی اللہ ذوالجلال دی قسم ہے جیڑیاں عزتاں جیڑا ادب و احترام میں مدینے دی سرزمین تے غیر مارما دے کول پا کے آئیاں او عزتاں تا میں باپ دی چار دیواری اندر بھی نہیں ویکھیاں تے ویر دیا جڑے میں نو لے کے آئے نے نبی دے یار جڑے میں نو لے کے آئے نے نبی دے وفادار جڑے میں نو لے کے آئے نے قرآن پڑھن والے تے قرآن
قرآن تے عمل کرنے والے تے نبی دی سیرت تے عمل کرنے والے جڑے مینوں لے کے آئے نے انہاں دے پھٹے پرانے کپڑے نہ ویکھ انہاں دیاں ٹٹیاں جُتیاں نہ ویکھ انہاں دیاں پگڑیاں تے ٹوپیاں پھٹیاں ہویاں نہ ویکھ ادی اے جڑے مینوں لے کے آئے نے اے پتہ نہیں تینوں اے کون نے اے ویرا جو وانگ فقیراں قرآن پڑھنے والے قرآن تے عمل کرنے والے اے ویرا جو وانگ فقیراں تے نال میرے این آئے پیری چپلاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے تے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں پر جیرے چن بدر جویں چمکن پر حالت وانگ فقیراں اے ویرا لے آئے نے منوں اے ڈنی بولے بالے آنکھ چوک کے انہاں ویکھیا نہیں منوں اے ڈنی کرما والے میرے بھائیو ذرا توجہ کرے آجے اے نبی دے فوجی جڑے ایک دو باقی رہ گئے نے اے کہن لگے نوجوان لڑکیوں اے گزرن والے نبی نے نہیں اے آن لگیاں قرآن پاک دی ایک آیت سن کے آئے نے اللہ ذوالجلال دی قسم ہے اے جڑیاں نوجوان لڑکیاں بناؤ سنگار کر کے کھڑیاں نے مکانہ دیاں چھتاں تے چرستیاں دے اندر اے کہن لگیاں رب دا واسطہ جے جیڑی ایت اے سن کے آئے نے سانو بھی سنا کے جاؤ تے نبی دے فوجی نے اپنیاں نظراں تان نہیں کیتیاں نظراں زمین تے رکھیاں نے تے دل وچ نبی دا فوجی ہاں مار دا تے کہن لگے اللہ جی انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء عرشاں والیا موقع بن گیا ہے قرآن پڑھنا میرا کام میں ہدایت دینا ہدایت کون دیندہ ہے اچھی بولو ہدایت کندے اختیار اندر ہے اے تو انو رب دے کار اندر لیان والا کون ہے تے گل مقدرہ تو بغیر رات گئے تک بیٹھے جے اللہ توڑے نال پیار کر رہے ہیں توڑے نال محبت کر رہے ہیں ماما پہنا بھی تشریف فرمانے انشاءاللہ اللہ دے کارچوں بعد اندر جاؤ گے اللہ زندگی دے سارے گناہ پہلے معاف کر دے گا کیونکہ میرا ایمان ہے عقیدہ ہے دیوبندی دا عقیدہ بریلوی دا عقیدہ اہل حدیث دا عقیدہ کہ میرے آقا رب دے آرڈر تو بغیر بول دے اونچی بولو ہاتھ کھڑے کر کے بولو میرے آقا رب دے آرڈر تو بغیر بول دے پھر بولو آقا رب دے آرڈر تو بغیر بول دے لکھیا کی تھے وَالنَّجْمِ اِذَا هَوَا پھر کہہ دیو ایک دفعہ پھر کہہ دیو ذرا شہادت دی انگلی کھڑی کر کے کہہ دیو تاکہ رب راضی ہو جائے شہادت دی انگلی کھڑی کر کے کہہ دیو سبحان اللہ اللہ گواہ ہو جا تیرے بندے شہادت دی انگلی کھڑی کر کے تیری وحدانیت اور تیری پاکیزگی عظمت شان دا تذکرہ کر رہی اللہ میرے سمیت ان سارے نو معاف کر دے تے جنت دا داخلہ عطا کر دے اور انشاءاللہ اللہ جنت اندر لے کے جائے گا اللہ کسے دی محنت ضائع اب بولو اللہ کسے دی محنت ضائع نہیں کر دے آقا بول دے نے تے رب دے وَالنَّجْمِ اِذَا هَوَا
ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. تے مولانا نے کیا ہے نا جندے لباں تے رب بھی بول دائے. عظمت قرآن، تفسیر قرآن اور صاحب قرآن دی شان بولو. صاحب قرآن دی جندے لباں تے رب بھی بول دائے. سونا رحمتاں دے موتی رول دائے. اندہ بولنا رب دا کلام آیا کائنات دا سونا. اب میرا ایمان ہے سردار صاحب آقا دی تعریف اندر نعت پڑھئے اللہ گناہ معاف کردہ درجات. پھر بولو اللہ گناہ معاف کردہ درجات بلند کردہ. جے گناہ معاف کران آئے جے درجات بلند کران آئے جے تو شرم نہ کرو. جندے لباں اتے رب بھی بول دائے. سونا رحمتاں دے موتی رول دائے. اندہ بولنا رب دا کلام آیا کائنات دا سونا امام آیا. تے جیڑا کٹ جائے اس دے اشارے تے تیار جے. آقا دی ختم نبوت واسطے کٹن مرن لی تیار جے. امیر کوٹیو تیار جے. رب دی توحید واسطے کٹن مرن لی تیار جے. اور صدیق دی صداقت واسطے کٹن لی تیار جے. فروخ دی عدالت واسطے جانا پیش کرن لی تیار جے. عثمان دے حیا واسطے مرن مٹن لی تیار جے. علی دی جرت واسطے، شان اہل بیت دی عظمت واسطے، حسنین کریمین دی عظمت واسطے، عظمت صحابہ، عظمت صحابیات دی سیرت واسطے اپنا تن من دن قربان کرن لی تیار جے. جیڑا کٹ جائے اس دے اشارے تے مر جائے اس دے دیوارے تے اندہ نیک تے نیک انجام آیا کائنات دا سونا امام آیا. نبی دے فوجی نے اپنے دل وچ ہاں ماری. اللہ موقع بن گیا ہے. قرآن پڑھنا میرا کام ہے، ہدایت دینا تیرا کام ہے. نبی دے فوجی نے پڑھنا شروع کر دیتا. کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم. سیرت دیاں کتاب اندر لکھی ہے، سیرہ صحابہ دی اندر لکھی ہے. ذرا توجہ کرے آجے. کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون. اللہ ذوالجلال دی قسم ہے اے یہودی عیسائی لڑکیاں نے نبی دے فوجی دے سامنے انج کر کے ہاتھ بن دیتے. کہن لگیاں رب دا واسطہ جے اے ایت پھر پڑھ کے سناؤ. تے نبی دے فوجی نے پھر اس ایت نو پڑھیا. انہاں پھر تیسری دفعہ پیغمبر دے فوجی سپاہی دے سامنے ہاتھ جوڑ دیتے اکھاں چوں آنسو بہا کے کہ رب دا واسطہ جے قرآن پاک دی اس ایت نو پھر پڑھ کے سناؤ. تے نبی دا فوجی پھر پڑھ دا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون.
دی تعداد اندر نوجوان لڑکیاں میری ماں بہنوں ذرا توجہ کرے آجے میریو بیٹیو ذرا توجہ فرمایا جے اس سما دی تعداد اندر سینکڑیاں دی تعداد اندر نوجوان لڑکیاں مکانہ دیاں چھتاں تے چڑھیاں نے جو رستیاں دی اندر کھڑیاں ہویاں نے میک اپ کر کے بناؤ سنگار کر کے پہلے ڈانس کر رہیاں نے گانا بجانا گا رہیاں نے انہیں نہ قرآن پاک دی ایک ایت سنیے تینا مکانہ دیاں چھتاں تو نیچے اترنا شروع کر دیتا ہے تے نبی دے فوجیاں نو کہن لگیاں ہن کلے نہ جایا جے سانو بھی نال لے کے جایا جے اللہ اکبر کی سنے قرآن بولو کی سنے کنیاں ایتاں سارے بولو تُسی نماز تراوی اندر کنہ قرآن سننا ہے سارا کنہ قرآن سننا ہے الف لام میم تو لے کے والناس تک لیکن میرے تیرے دل دی کایا نہیں پلٹ دی مسلمان ہو کے جیڑا بے نماز ہے بے نمازی رہندہ ہے اور جیڑا رب تو ٹوٹیا ہویا ہے وہ رب تو ٹوٹیا ہویا ہی رہندہ ہے جیڑا رب دا باغی ہے وہ رب تو باغی رہندہ ہے جیڑا رب دیاں حداں دن رات توڑدا ہے وہ حداں ہی توڑی جاندہ ہے جیڑا رشتہ داریاں توڑدا ہے وہ رشتہ داریاں ہی توڑی جاندہ ہے لیکن یہودی لڑکیاں نے عیسائی لڑکیاں نے قرآن پاک دی ایک ایت سنی تے کی کہن لگیاں وَنَشَهَدُ اللَّهِ پالو وَنَشَهَدُ اللَّهَ إِلَهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشَهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ اور میرے بھائی یہ کلمہ کیوں نہ پڑھ دیاں جس قرآن دی حفاظت دے ذمے اللہ پاک نے خود لینے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ عظمت قرآن تفسیر قرآن میں نے یاد آیا ایک دن میرے محبوب پیغمبر علیہ السلام مسجد نبوی اندر تشریف فرمانے اس مسجد نبوی اندر جس مسجد نبوی دے متعلق میرے مصطفیٰ نے فرمایا ہے ما بین بیتی و منبری تفسیر روح المانی دی اندر لکھے ہے تفسیر قرطبی دی اندر لکھے ہے میرے پیغمبر علیہ السلام اس مسجد نبوی اندر تشریف فرمانے جس مسجد نبوی دے متعلق میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ہے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ او کائنات والو میرے حجرے تو لے کے تے میرے منبر دے درمیان تک جڑی جگہ آئے او جنت دے ٹکڑیاں دے وچوں ایک ٹکڑا جنت دے بغیچیاں دے وچ ایک بغیچہ ہے اللہ اکبر آقا اس مسجد نبوی اندر بیٹھے نے تے میرے پیغمبر علیہ السلام سورہ یوسف دیاں تلاوتاں کر رہے نے اللہ اکبر اچانک یہودی عالم عیسائی عالم اچانک مسجد نبوی اندر آیا تے میرے محبوب پیغمبر علیہ السلام دے زبان مبارک چوں سورہ یوسف دیاں تلاوتاں سن کے تے کہن لگا محبوب جی مینوں اے دسو تنسائی تو انو حضرت یوسف علیہ السلام نا واقعہ کنے سکلایا ہے تے میرے مصطفیٰ نے فرمایا اللہ نے حضرت زبی اللہ صاحب ذرا توجہ میرے والے میں کچھ سنان آیا تو اڈا پیار لے کے اللہ توڑی محبت قبول فرمائے اللہ توڑیاں محنتاں اپنے دربار اندر قبول فرمائے اور تسی جتنے بھی تشریف فرمانے صوبے دار عبدالغفار صاحب اور حضرت مولانا
مدثر صاحب اور میں کس کس کا نام لواں تسی بڑی محبت نال اور تہاڈی مسجد دے خطیب امام میرے برخردار اللہ سب دیاں محنتاں اور کوششاں اپنے دربار اندر قبول فرمائے ذریعہ نجات بنائے تو ذرا توجہ فرمانا پیارے پیغمبر جناب محمد کہہ دیو 10 گناہ معاف 10 درجے بلند اور 10 نیکیاں مال نامے اندر تحریر اور جیڑا میرے مصطفیٰ دی ذات گرامی دے اوپر درود پاک پڑھن دا منکر او بیبان ہے وہ کون ہے بولو پھر بولو کون ہے تے جیڑا منکر نہیں تے سن کے نام درود پاک پڑھدا نہیں ان دے نالوں بڑا کائنات اندر لعنتی میں مشکات شریف اندر پڑھ رہا سا اور حافظ ابن قیم رحمہ اللہ نے بھی لکھیا ہے کہ درود ابراہیمی دا اپنا اپنا مقام ہے یہ علیحدہ مضمون ہے اللہ نے پھر کدی میں نے موقع دیتا لیکن جیڑا مسلمان مرد یا عورت صبح و شام صرف ان الفاظ نو 100 دفعہ پڑھ دا ہے اللہم صلی علی محمد اللہم صلی علی اب پڑھ لو اللہم صلی علی محمد میرے مصطفیٰ نے فرمایا 100 دفعہ صبح پڑھ دے 100 دفعہ شام نو پڑھ دے اللہ پاک اس بندے دیاں 30 ضرورتاں دنیا تے پوریاں کر دیندہ 70 قیامت والے دن پوریاں فرما دیندہ تے درود پاک پڑھن تو بغیر کوئی عبادت اللہ دے دربار اندر قبول اچھی بولو جے تسی اس مجلس اندر بھی آقا علیہ السلام دی ذات گرامی تے درود پاک نہ پڑھیا اللہ پاک نے میرا توڑا مل بیٹھنا اپنے دربار اندر قبول نہیں کرنا تو بات لمبی نہ ہو جائے آقا علیہ السلام فرماندے نے مینو حضرت یوسف علیہ السلام دا واقعہ کنے سکھلایا سورہ یوسف نازل کنے کیتی ہے اللہ نے دوڑیا اپنے ساتھیاں کل گیا اپنے رفقا کل گیا کہنے لگا میں کہنا اللہ دے محبوب پیغمبر جادوگر نے اپنے کولو کلام بنا کے تے ساڑھے سامنے پیش کر دینے تسی بھی کہن دے جے اللہ دے محبوب پیغمبر جادوگر نے اپنے کولو کلام بنا کے تے ساڑھے سامنے پیش کر دینے آج میں خدا دی قسمیں آقا دی زبان مبارک چوں حضرت یوسف علیہ السلام دا واقعہ اس طرح سن کے آیا جس طرح خالق کائنات نے تورات انجیل اندر بیان فرمایا اس سارے یہودی توجہ کرے آجے سارے یہودی عیسائی میرے مصطفیٰ دی خدمت اندر مسجد نبوی اندر آئے ہائے انہوں نے سب تو پہلے آکے میرے مصطفیٰ دے اس چہرے دا دیدار کیتا کہ جس چہرے نو ایمان دی حالت اندر ایک دفعہ دیکھ لیا جائے ایمان دی حالت اندر موت آ جائے اللہ اس جسم تو جہنم دی اگ نو حرام کر دینا ہے کیڑے چہرے نو ویکھیا میں صدقے سونا مکھڑا عبدالغفار صاحب کہہ رہے سن کہ ان اشعار نو ضرور پڑھے آجے میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے کٹ جائے تو کھڑا ہووے ہرا دل سکھڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنگیں کیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی دار کہے کوئی بجلی دا چمکار کہے کوئی بدر دا لشکار کہے پر میں چند کہاں انصاف نہیں چند داتا چیرا صاف نہیں چند آپ پکھا دید دا پجلا کے اندہ عید دا اتھے چند نو پوچھ دا کونے اتھے سورج دی نیوی تونے جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی میرے لال نو یہودیاں عیسائیاں نے کس چہرے نو آگے ویکھے روشن چہرہ
قد کاٹ بنتر بناوٹ ختم ہوگی سونے دے اتے سجاوٹ کسے ماں نے ایو جیا سونا نہیں جنیا جویں اپنی مرضی مطابق او بنیا مصور نے بس انتہا کر سٹی مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دینا غل تصویر کٹے حسینہ جمیلان دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا آقا جیسا نہ کو دنیا تے آیا ہے تے نہ قیامت تک سردار صاحب آئے گا نہ آیا تے نہ حضرت جبریل علیہ السلام نے کیا سی کائنات والو میں مشرق دا چکر لگایا مغرب دا چکر لگایا شمال و جنوب دا چکر لگایا پوری ربع زمین تے آقا جیسا مینو حسین و جمیل نظر ہی کوئی نہیں آیا اللہ اکبر تو بات لمبی ہو جائے گی آئے میرے مصطفیٰ دی خدمت اندر سونیا سانو حضرت یوسف علیہ السلام دا واقعہ سناؤ میرے پیغمبر علیہ السلام دے خدمت اندر بیٹھ گئے پیارے پیغمبر علیہ السلام نے سچا قرآن سچا قرآن اور میرے مصطفیٰ دی سچی زبان سچی زبان آپ نے اپنی پیاری اور مٹھی زبان چوں رب دے قرآن دی تلاوت شروع کر دیتی سورہ یوسف پڑھنی شروع کر دیتی آقا پڑھ دے ان آیات پہنچے قالوا یا ابانا مالک لا تامنا علی یوسف و انا لہو لناصحون ارسل معنا غدا یرتع و یلعب و انا لہو لحافظون میرے آقا سورہ یوسف دیاں تلاوتاں کر دے جا رہے نے اے پیار تے محبت نال میرے پیغمبر علیہ السلام نو سجیوں کھبیوں تک دینے تے بار بار میرے پیغمبر علیہ السلام دیاں ظلفاں وال چاہتی مار دینے تے کوئی میرے پیغمبر علیہ السلام نے دندان وال تک دائے کوئی میرے پیغمبر علیہ السلام نے چہرے تے مکھڑے وال تک دائے آقا قرآن پڑھ دے جاندے نے قرآن پڑھ دے جاندے نے تے سورہ یوسف دیاں تلاوتاں کر دے جاندے نے تے جدوں پڑھ دے نا ان آیات پہنچ دے نے وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ قَالُوا يَا أَبَانَا إِنَّا ذَهَبْنَا نستبق وترکنا یوسف عند متاعنا فاکلہ الذئب وما انت بمؤمن لنا ولو كنا صادقین وجاؤوا على قمیصہ بدم کذب قال بل سولت لكم انفسكم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون
آقا پڑھ دے جا رہے نے اللہ ذوالجلال دی قسم ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نا سورہ یوسف دے اختتام تے پہنچ دے نے سورہ یوسف مکمل میرے مصطفیٰ نے بعد اندر فرمائی اے جتنے بھی یہودی تے عیسائی آئے نے اے سورہ یوسف دیاں تلاوتاں سن کے تے سارے ہی کہن لگے وَنَشْهَدُ اللَّهَ وَنَشْهَدُ اللَّهَ إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ میرے بھائی آگل مقدی مکائیے عظمت قرآن تفسیر قرآن اللہ اکبر کبیرہ میں چلدا تیری ملاقات امیر المومنین خلیفۃ المسلمین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے نال کرا دیواں عظمت قرآن دے حوالے نال تفسیر قرآن دے حوالے نال الرحیق المختوم اندر لکھی ہے سیرت نبی دے عنوان تے کتاب ہے اے جیڑی کتاب سعودی عرب دی سرزمین تے سیرت نبی دے عنوان تے سب تو فرسٹ آئی ایک نمبر تے کتاب آئی ہے الرحیق المختوم اس دی اندر واقعہ لکھے آئے ایک دن مکہ دے چودھریاں نے مکہ دے سرداراں نے اعلان کر دیتا ہے کہ جیڑا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو شہید کر دے گا انہوں 100 اونٹ دا انعام دیتا جائے گا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اجے مسلمان نہیں ہوئے آپ نے ہاتھ وچ تلوار پکڑ لئیے تے میرے مصطفیٰ علیہ السلام نو شہید کرنے واسطے جا رہے ہیں تے رستے دے اندر حضرت نعیم رضی اللہ تعالیٰ عنہ دے نال ملاقات ہو جاندی ہے آپ فرماندے نے عمر تہاڈا چہرہ بدلیا چہرے دیاں رنگ داں تبدیل نے دس اج کدھر دیاں چڑھائیاں کی دیاں جے آپ فرماندے نے اج میں انہاں نو شہید کرن واسطے چلے ہوں جڑے رب دی توحید دا اعلان کر دے نے اپنی ختم نبوت دا اعلان کر دے نے حضرت نعیم رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے نے عمر انہاں کول پھر جائیں جس جامعہ محمدیہ دے استاد نو جس یونیورسٹی دے استاد نو جس کالج دے استاد نو شہید کرنے واسطے جا رہا ہے جے اس یونیورسٹی اندر اس کالج اندر اس جامعہ محمدیہ اندر تیری بہن بھی داخل ہو گئی ہے تے تیرا بنوئی بھی داخل ہو گیا پیچھے مڑے بہن دے دروازے تے آئے دروازے دے نال کان لائے تے اندروں قرآن پڑھن دیاں آوازاں آئیاں آپ نے دروازے نو دستک دیتی دروازے نو کھٹکھٹایا بہن سمجھ گئی دستک تو معلوم ہندہ ویر عمر آیا آپ نے دروازہ کھول دیتا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے بنوئی نو مارنا شروع کر دیتا ہے بہن نے چھڑان دی کوشش کی تھی بہن دے ہاتھ زخمی ہو گئے نے کہنے لگی وے ویر عمر میری گل سن لے جس چھاتی دا دودھ تو پیتا ہے میں بھی اسے چھاتی دا دودھ پیتا ہے جس ماں دا تو بیٹا ہے اس ماں دی میں بیٹی ہوں جس باپ دا تو بیٹا ہے اس باپ دی میں بیٹی ہوں عمر تو کفر نہیں چھڑنا میں اسلام نہیں چھڑنا حضرت عمر فاروق کہہ دیو یار صحابہ دا نام آئے انہیں ٹلے تسی رضی اللہ تعالیٰ نو کہندے جے اچھی کہہ دیو پھر کہہ دیو یارو تیرے ملک اندر ہندیر نگری ہے اس ملک پاکستان اندر نون لیگ دا دور آیا پیپلز پارٹی دا دور آیا کاف لیگ دا دور آیا اور آج طریقے انصاف دا دور ہے میں برملا
میر کوٹ دی سرزمین تے اے پیغام دے جاواں کہ نون لیگ دے دور اندر، کاف لیگ دے دور اندر، پیپلز پارٹی دے دور اندر، تحریک انصاف دے دور اندر جس دا دل کردہ پیغمبر دی ختم نبوت تے حملہ کردہ اور جس دا دل کردہ صدیق دی صداقت تے حملہ کردہ، جس دا دل کردہ فاروق دی عدالت تے حملہ کردہ، جس دا دل کردہ عثمان دے حیات تے حملہ کردہ، اور جس دا دل کردہ امی عائشہ دی سیرت تے حملہ کردہ، اور جس دا دل چاہندہ حضرت امیر معاویہ دی سیرت تے حملہ کردہ، جس دا دل کردہ عظمت صحابہ، عظمت صحابیات دی سیرت تے حملہ کردہ، میں کریا کریا، بستی بستی، نگر نگر، شہر شہر اس وقت دائے بات کہہ رہے ہیں کہ جس دور اندر میں محکمہ اوقاف دا خطیب سا اور میں برملا کیا کہ جب تک اس ملک پاکستان دے اندر علماء حقہ موجود میں انشاءاللہ علماء دیوبند، علماء اہل سنت، علماء اہل حدیث کٹ جان گے، مر جان گے، اپنے بچے ذبح کروا دیں گے، جب تک زندہ رہیں گے رب دی توحید دا، پیغمبر دی ختم نبوت دا، عظمت صحابہ اور عظمت صحابیات دا پھریرا انشاءاللہ لہرانتے رہیں گے۔ نعرہ تکبیر، شان صحابہ، عظمت صحابہ، حضرت مولانا عنایت اللہ ربانی صاحب۔ انشاءاللہ ساڑھے رستے دے اندر کو رکاوٹ پیدا، اور گج کے بولو، ہاتھ کھڑے کر کے بولو، تو ہڈا پرچہ نہیں ہندہ، گج کے بولو۔ ساڑھے رستے اندر کوئی رکاوٹ پیدا نہیں کر سکتا، کیونکہ اسی اس بات دا اعلان کرنے ہیں توحید کی امانت۔ میر کوٹیو آج میں تو انہوں جگانا ہے، صرف بیدار کرنا ہے، تقریر پھر کدی کر کے جاواں گا۔ توحید کی امانت سینوں میں ہے، سارے بولو، پچھلا محلہ بھی بولے، سینوں میں ہے۔ پیغمبر دی ختم نبوت دی امانت سینوں میں ہے، صدیق دی صداقت دی امانت سینوں میں ہے، ہمارے فاروق دی عدالت دی امانت سینوں میں ہے، ہمارے عثمان دے حیات دی امانت سینوں میں ہے، ہمارے علی دی جرت دی امانت سینوں میں ہے، ہمارے امی عائشہ دی سیرت دی امانت سینوں میں ہے، ہمارے عظمت صحابہ، عظمت صحابیات، شان اہل بیت، حسنین کریمین دی عظمت دی امانت سینوں میں ہے ہمارے۔ آسان نہیں مٹانا نام و نشان ہمارا، ارادے جن کے پختہ ہو، نظر جن کی خدا پر ہو، تلاتم خیز موجوں سے وہ گھبرایا۔ سردار خرم صاحب گواہ نے مین بازار کھڑیاں خاص، میں محکمہ اوقاف دا خطیب ساں، اتھے میرے پیچھے جمعے پڑھ دے رہے۔ الحمدللہ میں 2006 اندر محکمہ اوقاف دی نوکری نو اپنے پیر دی نوک نال ٹھکرا دیتا اور اس بات دا اعلان کیتا کہ عنایت اللہ ربانی گورنمنٹ دی نوکری نہیں کرے گا، نوکری کرے گا تو رب دے قرآن دی کرے گا، پیغمبر دی ختم نبوت دی کرے گا، اور انشاءاللہ کر رہے ہیں۔ جب تک زندہ رواں دے کر دے رواں گے، بولو جب تک زندہ رواں گے کر دے رواں گے، اور تو انو سنان دے رواں گے، جگان دے رواں گے، بیدار کر دے رواں گے۔ میں انہاں مولویاں چو نہیں کہ کیسٹ رٹ کے آ جاواں تے رٹیا ہویا بیان گھنٹہ ڈیڑھ اکھاں میٹ کے سنا جاواں۔ میں کچھ پیغام دین واسطے آیا، کچھ دعوت دین واسطے آیا، تاکہ خالق کائنات میری اور تہاڈی آخرت بہتر فرما دے۔ تو میرے بھائیو میں دسے ریاساں حضرت عمر فاروق رضی اللہ تعالی
انہوں نے سوچیا کہ میری بہن میری آواز سن کے کم جاندی سی، اس تے جسم تے کپ کپی تاری ہو جاندی سی، آج بڑی جرت نال گفتگو کر رہی ہے۔ اللہ اللہ، میرے عمر نو اس وقت پتہ ہی نہیں سی کہ جس سینے اندر رب دی توحید آ جائے وہ سینہ غیراں دے کولوں نہیں ڈر رہا۔ اللہ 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 ہوش وچ آئے تے کہن لگے بہن مینوں رب دا قرآن ہی وکھا دے، ہائے ہائے مینوں رب دا قرآن ہی وکھا دے، جس قرآن دیاں تسی تلاوتاں پہ کر دے ساؤ تے پہنا دیے ویر عمر ایک قرآن پا کے تے انہوں پا کی ہاتھ لگا سکتا ہے۔ تے ویر عمر نے پہن دے سامنے انج کر کے ہاتھ جوڑ دیتے نے، آندے نے پہن مینوں وکھانا پکڑانا تے مینوں اپنی زبان چوں ہی قرآن پڑھ کے سنا دے۔ پہنا بھی آئیاں نے تے ویر بھی آئے نے، اللہ ذوالجلال دی قسم ہے پہن قرآن پڑھن لگی ہے تے ویر قرآن سنن لگا ہے۔ اور جنہ گھراں دے اندر رب دا قرآن پڑھیا جائے، جنہ گھراں دے اندر ویر قرآن پڑھن تے پہنا قرآن سنن، اور جنہ گھراں دے اندر پہنا قرآن پڑھن تے ویر قرآن سنن، ویر قرآن پڑھن تے پہنا قرآن سنن، انہاں گھراں دے اندر اللہ دیاں رحمتاں دا نزول ہویا کردا ہے، اللہ دیاں برکتاں دا نزول ہویا کردا ہے۔ پہن نے قرآن پڑھنا شروع کر دیتا ہے تے ویر عمر قرآن سننا شروع کر دیندے نے۔ پہن پڑھ دیئے تو ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری۔ بہن قرآن پڑھ دی جا رہی ہے تے ویر قرآن سندا جا رہا ہے، بہن قرآن پڑھ رہی ہے تے ویر قرآن سن رہا ہے۔ تے جدوں بہن نے رب دا قرآن سنایا تے ویر نے رب دا قرآن سنیا نا تے کہن لگے بہن دے اگے عمر واسطے پاؤنگا لیا کے سنا ملو چشمہ ایمان دا، تو ہی سنا میں نہیں ہاتھ لگام دا۔ تو آدیاں آئیتاں پین کڈ کھلار دی، تو آدیاں آئیتاں اجے پہلیاں ہی آئیاں سی، عمر پین جا پڑھ کے سنائیاں سی۔ او چم چم روے نالے دیندہ دعائیاں سی، ہنجوان دے نال دھاڑیے بھیج گئی سردار دی، ہن ارزاں کرندہ لے چل نبی دے کول نی۔ قرآن سنیا ہی قرآن، ہن ارزاں کرندہ لے چل نبی دے کول نی۔ رو رو بخشالاں جیڑے بولے میں بولنی، اج نبی تو ستا میں جندڑی نو روڑنی، تو
جان دے لائق نہیں بہن پکار دی تو چور سرکاری ہے بے ادب رسول دا دشمن ہمیشہ ریاتوں نبی مقبول دا ہاتھ کڑی دارو ہندا اے حکم عدول دا ہاتھ کڑی لا کے کھڑساں میں طرف دربار دی ان اپنا ہی صافہ دینا او وے قرآن سنیا قرآن ان اپنا ہی صافہ دینا ویکھو دلیریاں فاطمہ کٹ کے بن لے مشکاں تو میریاں عمر دیاں باواں پین پیشانوں الیریاں صافے دی گنڈ پین کٹ کے مار دی اللہ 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 قصہ مختصر میرے مصطفیٰ علیہ السلام دی خدمت اندر پہنچے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو پارے تے کھڑے نے آندے نے سونیا عمر آ رہی ہے میرے آقا فرماندے نے صحابہ پریشان نہ ہو وہ عمر آ نہیں رہا عرشاں والا رب لے آ رہا ہے آ نہیں رہا کون لے آ رہا ہے بولو کون لے آ رہا ہے میرے مصطفیٰ نے بڑے پیار نال بڑی محبت نال فرمایا صحابہ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا سارے بولو تمہیں یارو ہاتھ کھڑے کر کے حضرت عمر دی شان اور مقام تمہیں یارو مبارک ہو ریکارڈنگ کرنے والے ذرا اجدہ میرا پیغام آخری باتاں توجہ نہ ریکارڈ کرنا اور کلپ بنانا گھر گھر پہنچانا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا آقا فرماندے نے صحابہ وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ پہلا سا نہیں لگتا کرو نہ شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا وہ کیا چیز تھی جو تجھ کو میری محفل میں لائی ہے وہ کیا چیز تھی جو تجھ کو میری محفل میں لائی ہے اچانک آج بتاؤ تبدیلی کیسے آئی ہے سنی میں نے بہن سے جو تم لے کر کتاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا میرے اسلام لانے سے میرے اسلام لانے سے میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو پڑھیں گے نماز کعبہ میں وہ روکے جس میں طاقت ہو اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا تم
تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا حضرت عمر فاروق رضی اللہ تعالی میرے مصطفیٰ دی خدمت اندر گئے کہنے لگے عمر کتنی کو دیر تک میریاں مخالفتاں کرنی آئیں پہلی گل ہے کہ میں کہہ لی نہیں اس بات دا کہ تقریر ہو رہی ہوئے تے پیسے میزتے ہم ہر بندے دی اپنی طبیعت ہے لیکن شروع ہونا کیتے نے اینڈ تے بھی تقریر ختم ہونے لگی اللہ تعالی محبت قبول فرمائے پیار قبول فرمائے تسی علماء نال خطباء نال پیار کر دے جے اللہ تواڈے نال پیار ضرور کرے گا انشاءاللہ تو میرے بھائیو ذرا توجہ فرماؤنا اللہ اکبر آقا فرما دے نے عمر کتنی کو دیر تک میریاں مخالفتاں کرنی ہیں لیویا تیرا نام ہے تو تلاوت کی تھی ہائے ہائے کہنے لگے ساریاں مخالفتاں عمر آج ختم کر کے آیا کی کر کے آیا اب بولو ہدایت دین والا کون ہے پھر بولو کون ہے اللہ سردار صاحب تہاڈا پیار تہاڈی محبت اور ان رفقا دا پیار حضرت مولانا ذبیح اللہ صاحب اور حضرت مولانا اندلیب صاحب خطیب مسجد حاضہ میرا بھتیجا بھی برخردار ہے انہاں دے والد محترم نے تے اسی کھرم پنڈ اکو زندگی گزاری بڑی پیار دی تے محبت دی حالانکہ میرا کمو فیملی نال تعلق ہے انہاں دا رحمانی فیملی نال تعلق ہے لیکن ساڈا آپس اندر بڑا جوڑ سی انہاں دی والدہ اور میری والدہ اس طرح انہاں زندگی گزاری انہاں دی والدہ بھی دنیا تو تر گئی میری والدہ بھی دنیا تو تر گئی اس طرح زندگی گزاری کہ جس طرح سکیاں پہنا نے میں اپنے بھتیجے دی آواز تے لبیک کہندا ہویا تہاڈے کول حاضر ہویا ایک کوئی نظریہ لے کے کہ اللہ مینوں تانوں ساریاں نوں اپنی جنت اندر لے جائے اور انشاءاللہ لے کے جائے گا انشاءاللہ لے کے تے کادے واسطے آئے جے بولو کادے واسطے آئے جے جانا جے جنت اندر ہاتھ کھڑے کرو ہاں ذرا جانا جے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فہارے ہونگے ہمیشہ رہن والی اوتھے جوانی ہوئے گی پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی زیکے مچھی دے لذیذ تے قرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فہارے ہونگے داڑی موچ کولوں شکل بے نیاد ہوئے گی داڑی موچ کولوں شکل بے نیاد ہوئے گی حسن یوسف دا داؤد دی آواز ہوئے گی 32 سالاں دے جوان ہوتے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فہارے ہونگے وچ جنتاں دے لہراں بہراں ہونیاں دودھ شہد تے شراب دیاں نہراں ہونیاں وے دودھ شہد تے شراب دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے پیارے ہونگے او کڈا سونا سما پور بہار ہوئے گا کڈا سونا سما پور بہار ہوئے گا جس ویلے رب دا دیدار ہوئے گا پھر کہہ دیو سبحان اللہ جیڑے چوندے نے جنت اندر رب دا دیدار ہوئے او سبحان اللہ کہن کڈا سونا سما پور بہار ہوئے گا جس ویلے رب دا دیدار ہوئے گا تے ویندے اوتھے رب نو سارے ہونگے آپ فرماؤندے نے میں ساریاں مخالفتاں ختم کر کے آیا سونیاں اپنا سجا ہاتھ نکالو
آپ نے اپنا سجا ہاتھ اگے کیتا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا سجا ہاتھ پیغمبر دے ہاتھے رکھیا تے کہنے لگے اشہد اللہ، کہہ دیو اشہد اللہ، دعا ہے اللہ میری حاضری اور تہاڈی تشریف آوری اپنے دربار اندر قبول فرمائے، ذریعہ نجات بنائے۔ مارچ دا پورا مہینہ تسلسل نال پروگرام نے منڈی یزمان بہاولپور پورے پنجاب اندر مرکزی کانفرنساں دی اندر حاضری لگوان واسطے آیا۔ اللہ نے پھر موقع دیتا تو جس مقام تے میں اپنی بات نو چھوڑیا اس تو اگے چلاواں گا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد، اللہم صلی علی محمد۔ اج دا پروگرام حفیظ اسلامک سینٹر جنہ دوستوں چاہیدہ ہوئے انہاں کو حاصل کر سکتے ہیں۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضى۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ ساڑھے پائی عظیم نے اولاد واسطے دعا کرے جی اولاد نہیں ہے پائی عظیم صاحب کو، پائی عظیم صاحب نو دعا فرما اللہ نیک اور صالح اولاد عطا فرمائے، اور سردار صاحب شوگر دی بیماری اندر مبتلا نے، جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے بیمار نے، میری بیوی محترمہ مہینے ڈیڑھ تو تکلیف اندر مبتلا نے، مرضیاں اللہ دیاں نے، بیماریاں لان والا بھی اللہ تے شفاواں دین والا بھی اللہ۔ تو دعا فرماؤ جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے بیمار نے، اللہ تمام بیماروں نے شفاء کاملہ عاجلہ عطا فرمائے۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ یا حی یا قیوم برحمتک نستغیث، اللہم اشف مرضانا ومرضى المسلمین، اللہم ادخلہم جنت الفردوس واعذہم من عذاب القبر ومن عذاب النار۔ یا اللہ سانو سارا نو معاف کر دے، اللہ ساڑیاں ٹوٹیاں پھٹیاں نیکیاں اپنے دربار اندر قبول فرما۔ اللہ سنیا جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے بیمار نے ہسپتالہ اندر گھراں اندر، اللہ تمام بیماروں نے شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ جی دکھیاں دے دکھ دور فرما، پریشانیاں پریشانیاں دور فرما، قرضداراں دے قرضے دور فرما۔ اللہ جی سانو قیامت والے دن دیاں ذلتاں تو محفوظ فرما، رسوائیاں تو محفوظ فرما۔ اللہ سونے اپنے نبی دے ہتھوں قیامت والے دن حوض کوثر دا پانی نصیب فرما۔ اللہ حوض کوثر دا پانی نصیب فرما، اللہ حوض کوثر دا پانی نصیب فرما۔ اللہ جی بے اولادیاں نو اولاد عطا فرما۔ اللہ جڑے ماپے اولاد دے مٹھے میوے تو ترس رہے نے، اللہ نیک اور صالح اولاد عطا فرما۔ اللہ جنہاں نو اولاد دیتی ہو انہاں دی اولاد نو نیک بنا، والدین دا تابعدار بنا، اپنا اور اپنے محبوب پیغمبر دا تابعدار بنا، نبی دے یاراں دا دیوانہ اور پروانہ بنا۔ اللہ تیرے بندیاں نے تیرے گھر نو آباد کیتا ہے، تیرے بندیاں نے اور تیریاں بندیاں نے رات گئے تک اللہ 12 تو اوپر ٹائم ہو چکے ہیں، اللہ تو پہلے آسمان تے آ چکے ہیں۔ اللہ میریاں ماواں بہناں بیٹیاں دا اور نوجواناں بزرگاں بچیاں دا اللہ اپنے گھر دے اندر بیٹھنا قبول فرما، ذریعہ نجات بنا۔ اللہ نہ تیرے گھر نو آباد کیتا ہے تو انہاں دے گھراں نو آباد فرما۔ اللہ ساڑے گھراں دے اوپر اپنی رحمتاں دے نزول فرما، اپنی برکتاں دے نزول فرما۔ اللہ اسی تیرے بندے گناہگار ہی سہی، سیاکار ہی سہی، شاہ داستہ سہی، اسی تیرا دروازہ چھڑ کے کس در تے جائیے؟ اللہ اسی تیرے درد منگتے ہی، تیرے درد فقیر ہی۔ اللہ سانو مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک تیرے دروازے تو علاوہ، تیرے در تو علاوہ اور کوئی در نظر نہیں آندا۔ اللہ تینو تیری مشکل کشائی دا واسطہ ہی،
تینوں تیری یکدائی دا واسطہ ہی، تینوں تیری وحدانیت دا واسطہ ہی اللہ ساڈے اٹھے ہتھاں نو خالی نہ موڑی یا اللہ ساڈیاں خالی جولیاں اپنی رحمت نال بھر دے اللہ ساڈیاں خالی جولیاں اپنی رحمت نال بھر دے اللہ ساڈیاں خالی جولیاں اپنی رحمت نال بھر دے اللہ سانو ساریاں نو دشمناں دے شر تو محفوظ فرما، حاسداں دے حسد تو محفوظ فرما، شیطان دیاں شرارتاں تو محفوظ فرما یا اللہ علماء خطباء قراء حافظ قرآن اللہ سب دیاں حفاظتاں فرما، اللہ سب دیاں حفاظتاں فرما یا اللہ تیرا گھر تیرے جتنے بھی گھر نے اللہ اپنے گھرانوں آباد فرما، اللہ اپنے گھرانوں آباد فرما یا اللہ جنہ جنہ دوستان نے آج دا پروگرام کرایا ہے حضرت مولانا اندلیب صاحب اور بھائی عبدالغفار صاحب، حضرت مولانا ذبیح اللہ صاحب، سردار خرم صاحب اور بھائی مدثر صاحب جتنے بھی رفقا اللہ تشریف فرما نے تیرے گھر دے اندر بیٹھے نے اللہ انہاں ساریاں دے گھراں دے اندر میرے سمیت اپنی رحمتاں اور اپنی برکتاں دے نزول فرما سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین الحمدللہ رب العالمین.